جس خطرناک گناہ دا اور او دے برے انجام نو بیان کرنا چاہنا وا۔ او گناہ یہ ہے کہ مسلمان ایک گناہ اتنا بڑا گناہ ہے کہ انسان نماز نو چھوڑتا ہے تو انسان دا رشتہ کلمے دے نالوں ختم ہو جاتا ہے۔ اج یہ بیماری ساڈے اندر عام ہے، اساں کلمہ تے پڑھے ہے، مسلمان تے ہیں ماں، لیکن اسی نماز پڑھتے نہیں۔ میرے محترم بھائیو، آج اگر اسی رشتہ کرنا، اپنی بیٹی دا نکاح کسی لڑکے دے نال کرنے آ، اسی او دے کولوں تے پرہیز کرنے آ جڑا چور ہے، ڈکیٹ ہے، شرابی ہے، زانی ہے، قاتل ہے، اسی انہاں لوگاں تو تے پرہیز کرنے آ، لیکن اسی یہ نہیں ویکھ دے کہ کیا یہ بندہ، یہ نوجوان کیا نمازی بھی ہے کہ نہیں۔ میرے بھائیو، امام ابن قیم رحمت اللہ علیہ اپنی کتاب الصلاۃ کے اندر لکھ دینے، عمدم من اعظم الذنوب واکبر الکبائر وان اثمه عند الله اعظم من اثم قتل النفس وآخذ الاموال ومن اثم الزنا والشرکۃ وشرب الخمر۔ مسلمانہ دے اندر اس چیز دا کوئی بھی اختلاف نہیں، جیڑا مسلمان کلمہ پڑھ کے فرضی نمازاں نو جان بوجھ کے چھڑ دیندا ہے، او اتنا بڑا گناہ ہے کہ قتل نالوں بھی زیادہ گناہ ہے، ڈکیٹی نالوں بھی زیادہ گناہ ہے، شراب نوشی نالوں بھی زیادہ گناہ ہے، جیڑا جان بوجھ کے نماز نبی رحمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر اور صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین انہاں دے دور دے اندر بھی یہ نہیں ہویا کرتا کہ جس نے کلمہ پڑھے ہے اور کلمہ پڑھن تو بعد وہ مسجد اندر نہیں ہوندا، چاہے کوئی منافق سی، جو کچھ بھی سی، انہاں نو بھی مسجد اندر آنا بھی۔ فرمایا بین الکفر ترک الصلاۃ، مسلمان اور کافر دے درمیان اگر فرق کرنے والی چیز ہے تے وہ نماز ہے۔ کلمہ پڑھن تو بعد پتہ چلے گا کہ یہ مسلمان ہے، واقعی مسلمان ہے، تو دی نماز تو پتہ چلے گا۔ نبی رحمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، دا فیصلہ ہے کہ جیڑے نماز دے اندر برت دے، نماز پڑھتے ہیں لیکن نماز دے اندر غفلت کرنے، نبی رحمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، انہاں لوگاں واسطے جہنم دا ایک گڑھا ہے جس کا نام ویل ہے۔ آقا فرماندے نے دو معنی نے، ایک غفلت دا معنی یہ وے کہ انسان فجر دی نماز نہیں پڑھتا پیا، سورج اگیا ہے تے پھر نماز نو پڑھتا ہے، زور دی نماز نو لیٹ کر کے پڑھتا ہے، لیٹ کر کے پڑھتا ہے، اس طرح سستی اور کاہلی دے نال لیٹ لیٹ کر کے نمازاں نو پڑھتا ہے۔ ایک غفلت دا اے معنی ہے، دوسرا اے معنی ہے کہ انسان نماز پڑھتا ہے پیا لیکن نماز دے اندر او دا خیال نہیں،
کسی اور چیز دے اندر مصروف ہے، اپنے کاروبار دے اندر مصروف ہے، نماز تے پڑھدا پیا، رکوع تے کرے، سجدے تے کردا پیا، لیکن او دا خشوع خضوع نہیں نماز دے اندر فرمایا، بندے دی بھی نماز کوئی نہیں، اس بندے واسطے بھی جہنم دا گڑھا ہے۔ محترم بھائیو، سستی کاہلی کرنے والا فرمایا انہاں واسطے جہنم دا گڑھا ہے۔ تے ذرا خود فیصلہ کرو، جڑے مڈوں نماز پڑھدے نہیں انہاں دا کی حال ہوئے گا۔ ایتھے تے کیا جا رہا ہے کہ ویل جہنم دا ایک گڑھا ہے جس دے اندر نمازی نماز دے اندر کر کے نماز پڑھنے والے اور نمازاں کو لیٹ کر کے تاخیر کر کے پڑھنے اندر جان گے، تے جڑے مڈوں پڑھدے نہیں انہاں دا کی حال ہوئے گا، انہاں دا حشر کی ہوئے گا۔ میرے محترم بھائیو، نماز پڑھن والا کافر ہے، مشرک ہے، مرتد ہے، کی ہے؟ نماز نہ پڑھنے والا او کافر ہے یا مشرک ہے، مرتد کی ہے؟ جڑا نماز نہیں پڑھتا، نبی رحمت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جڑا نماز نہیں پڑھتا، صحیح مسلم دے اندر، سنن اربع دے اندر، حدیث دیاں کتاباں دے اندر موجود ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ او دا مسلماناں دے نال کوئی تعلق نہیں۔ اور سیدنا عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مینوں 7 چیزاں دی وصیت کیتی، انہاں دے اندروں ایک وصیت اے سی، آقا فرماتے ہیں وَلَا تُتْرَكُ الصَّلَاةَ مُتَعَمِّدِينَ فَمَنْ تَرَكَهَا مُتَعَمِّدًا فَقَدْ خَرَجَ مِن مِلَّتِي۔ آقا فرماتے ہیں اے عبادہ بن صامت، نماز نو جان بوجھ کے نہ چھوڑی، جڑا جان بوجھ کے نماز نو چھوڑ دیندا ہے او میری ملت تو، میرے دین تو، میرے اسلام تو خارج ہو جاتا، یعنی کہ وہ مشرک ہو گیا، کافر ہو گیا، مرتد ہو گیا۔ اساں نے فتوے لائے نے نا، آج سنی مشرک نے، شیعہ کافر نے، دیوبندی آ نے، دیوبندیاں نے، اہل حدیث آ نے، لیکن مولوی نہیں دسیا، چودھری صاحب علی، لمبڑدار صاحب، اے زمیندار صاحب نماز نہیں پڑھان دی روح دے اندر، حدیث دی روح دے اندر انہاں دا اسلام دے نال کوئی تعلق نہیں۔ جیڑا بے نماز ہے نہ ہی او دا جنازہ ہے تے نہ ہی او دا دین دے نال کوئی، اور نہ ہی مسلماناں دے قبرستان دے اندر اونوں دفن کیتا جائے۔ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ قرآن دے اندر فرماتے نے، میرے بھائیو ذرا غور کرو، سویرے تسی نکلے ہو، اپنے ڈیرے تے گئے ہو، جانوراں نوں جا کے چارہ ڈال دیو جانور نے، اور جناب تسی صبح اٹھ کے گئے ہو نماز تو بغیر جا کے جانوراں نوں چارہ ڈال دیو پے، دوپہر دا ٹائم ہویا پانی پیاندے ہو پے، پھر بیٹھ گئے ہو، پھر جناب شام دا ٹائم ہویا پٹھے پاندے ہو، دودھ چوسا جاندے ہو، ڈنگر جناب بیٹھ گئے نے، تسی آپ گھر آ گئے، آ کے سویرے گئے سو روٹی تو، اور شام نو آئے ہو روٹی کھا کے لیٹ گئے ہو، دسو جانوراں تے انساناں دے اندر فرق کی رہ گیا؟ فرمایا میں انسان نو پیدا کیتا ہے اپنی عبادت واسطے، جیڑا انسان عبادت نہیں کرتا فرمایا بل ہم ازل، فرمایا محبوب سونیا انہاں نو کہہ دیو جڑے نماز نہیں پڑھتے جانور تے اپنا کردے نے پہ، تسی پٹھے پاندے ہو، دودھ دا فائدہ تانوں دیندے نے پہ، لیکن تسی جانوراں تو بدتر ہو، تسی میرا کھا کے، میرا پی کے، میری زمین تے چل کے نماز نہیں پڑھتے، بل ہم ازل، جانور ہو بلکہ جانوراں تو بھی بدتر ہو، جانور تے پھر بھی اپنی ڈیوٹی نو ادا کردے نے پہ۔ میرے محترم بھائیو، ساڑی جماعت ایک خطیب
حضرت مولانا سید سبطین شاہ نقوی صاحب زندہ نے الحمدللہ وہ واقعہ سناتے ہیں کہ اسی ایک پنڈ خوشاب دے کول ایک بستی ہے وہ دے اندر اسی گئے ہیں اسی عشاء دے ٹائم تے اسی مغرب ٹائم گئے ہیں تے عوام بھی عوام ہے تے مغرب کی نماز پڑھی دی ہے تے عوام چلی گئی ہے سارے لوگی مسجد جو چلے گئے نے اسا پوچھا کی گل ہے کہ عوام اینی عوام آئی ہے کہ ہمیں بھی جناب جگہ نہیں ملی نماز پڑھن واسطے تے اوتھوں دے لوگ دستے نے کہ ایتھوں دے جڑے مولانا صاحب نے نا انہاں کی کیتا سی انہاں خطاب کیتا سی جمعے دے اندر مسئلہ دسی جڑا نماز نہیں پڑھدا او دا کوئی جنازہ نہیں او دا انہوں مسلمانہ دے قبرستان دے اندر دفنایا بھی نہیں جائے گا ان مولوی جڑے نے بیان دے میں بھی کرنا ہوں لیکن عمل کرنا بڑا اوکھا ہے میرے محترم بھائیو وہ مولانا صاحب نے کی کیتا ہے مسئلہ دے بیان کیتا ہے لیکن چند دن بعد اپنا سکا بیٹا فوت ہو گیا کراچی دے اندروں ایکسیڈنٹ ہویا ہے واپس آیا ہے مولانا صاحب نے اعلان کیتے نے کہ میرا بیٹا فوت ہو گیا جنازہ پڑھن واسطے حالات ہو رہے نے عوام کٹھی ہو گئی ہے حادثے کی وجہ تو نوجوان دی ڈیتھ ہو گئی ہے لیکن جدو جنازے کا ٹائم ہوا ہے مولانا صاحب اگے کھڑے ہو کے کہتے ہیں بھی گل سن لو نماز پڑھیا کرو جڑا نماز نہیں پڑھتا وہ کافر ہے مشرک جڑا نماز نہیں پڑھتا او دا جنازہ کوئی نہیں جڑا نماز نہیں پڑھتا او دا اونوں جناب مسلماناں دے جناب جنازے گاہ دے اندر قبرستان دے اندر دفنایا نہیں جائے گا سارے مسئلے دسن تو بعد آندے نے میں اپنے پتر دا جنازہ نہیں پڑھاں گا کیونکہ یہ بے نماز سی بے نماز دا ہی نہیں تے کہندے نے او ایک جنازہ بغیر جنازے تو دفنا دیتا اس تو بعد پنڈ دے اندر کوئی بھی ہن بے نماز نہیں رہیا تے ساڈے اسی ایک مولوی کام کر پوے تے دوجیاں نے لے میں کام کرنا تہاڈا تسی کدی ٹینشن لے رہے ہو لیکن میرے محترم بھائیو انہاں کماں واسطے بھی قربانیاں دینیاں پیندیاں اور امام احمد رضا خان بریلوی رحمت اللہ علیہ انہاں دے کولوں کسے سوال کیتا امام صاحب جنہاں دا جناب جشن مناندے نے سارا کچھ انہاں دے کولوں سوال کیتا گیا امام صاحب دسو جڑا جان بوجھ کے نماز چھڑ دیندا ہے کیا او دا جنازہ نہیں کیا انہوں مسلمانہ دے قبرستان دے اندر دفن نہیں کیتا جائے گا امام احمد رضا خان بریلوی رحمت اللہ علیہ فرماندے نے یہ دے اندر کوئی شک نہیں کوئی شک والی بات ہے ہی نہیں جڑا جان بوجھ کے نماز نو چھوڑن والا ہے بے نماز ہے او دا نہ جنازہ پڑھایا جائے گا تے نہ ہی انہوں مسلمانہ دے قبرستان دے اندر دفن کیتا جائے گا میرے محترم بھائیو آج اسی ماشاءاللہ اسی کہتے ہیں جناب جلسہ کرا لو تے لو جی سارے گناہ ختم ہو گئے نے اے کام کر لو جناب 10,000 یا 50,000 مسیحی دے جو سارے گناہ بخشے گئے نے لیکن میرے محترم بھائیو جڑا کام کرنا ہے انہوں اساں ساری چھڑ دیتا ہے آج میں تواڈے سامنے دسنا ہے نماز چھڈن دے نقصانات کی نے آئیے توجہ کیجئے نبی رحمت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور اس تو پلو امام ابن باز رحمت اللہ علیہ سعودی عرب دے بڑے بڑے امام سن اور بڑے مشہور و معروف امام گزرے نے ابن باز رحمت اللہ علیہ انہاں دے کولوں سوال کیتا میں اگے بھی کئی بڑی تو انہاں کولوں سوال کیتا گیا امام صاحب ایک بندہ رات نو سویا الارم لا کے ستا ہے کہ مینوں جناب 8 بجے دا 10 بجے دا یا فجر دی نماز تو بعد الارم لا کے ستا ہے امام صاحب یہ دے بارے دسو کی حکم ہے فرماتے نے اگر ایک بندہ رات نو ستا ہے نیت کر کے ستا ہے کہ میں اللہ سنے مینوں اٹھا دیویں میں فجر دی نماز جماعت نال پڑھاں گا او تے ٹھیک ہے او جدوں بھی اٹھ جائے اٹھ کے نماز پڑھ لے لیکن ایک بندہ جناب یہ ارادہ بنا کے ستا ہے اور گھر والے نوں کہہ کے ستا ہے اور الارم لا کے ستا ہے کہ بھئی مینوں فجر ٹائم کوئی نہ اٹھائے فرماتے ہیں اگر یہ بندہ اس حالت اندر مر جائے قارون دے نال ہوئے گا حامان دے نال ہوئے گا کیونکہ وہ ارادہ بنا کے ستا ہے کہ میں فجر دی نماز اٹھ کے پڑھنی نہیں آئیے میرے محترم بھائیو پہلے نمبر تے نماز چھڈن دا نقصان کیے غور کریا جے توجہ کریا جے
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فَخَلَفَ مِن بَعْدِهِمْ خَلْفٌ أَضَاعُوا الصَّلَاةَ وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ فَسَوْفَ يَلْقُونَ غَيًّا۔ جانشین بن گئی ہے کنہ دی جانشین نبیاں تے نیک لوگاں دی جناب اے جڑی قوم بے قدری کرن لگ پے نے نمازاں نو چھڈن لگ پے نے فرمایا نماز نو ضائع کرن والے اے جڑے نے وتبع الشہوات تے اپنی خواہشات دے مگر لگ گئے نے فسوف یلقون غیا پسند قریب جدو قیامت دا دن آئے گا انہاں دی گمراہی دا تے برے اعمال دا ضرور بدلہ دیتا جائے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ نماز نو چھڑدا ہے اللہ زندگی دا سکون او دے کولوں ختم کر دیندے نے۔ اج ویکھ لو نا میرے محترم بھائیو بڑے بڑے مالدار دولت والے جناب بے نماز اے جناب مال تے بڑا ہے دولت تے بڑی ہے بڑا پیسہ ہے لیکن اللہ نے سکون ختم کر دیتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون۔ اللہ فرماتے ہیں اے ایمان والےو اے ایمان دا دعویٰ کرنے والےو تہاڈا مال تے تہاڈی اولاد تہانوں اللہ دے ذکر تو غافل نہ کر دے۔ کوئی جناب مال دے پیچھے ہے جی میرے کول مینوں فلانا کام سی میرا کاروبار سی میرے کول گاہک آ گیا سی اج مینوں فلانا کام سی فرمایا تہاڈا مال تہاڈی اولاد تانوں اللہ دے ذکر کولوں دور نہ کر دے۔ اگر ایسا کرو گے فاولئک هم الخاسرون تے پھر ان قریب تسی خسارہ پان والیاں وچوں ہو جاؤ گے۔ ذرا غور کرتے جانا اللہ دے قرآن دا ایک اور مقام فرمایا ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا۔ فرمایا جڑا ساڈے ذکر تو منہ پھیر لیندا ہے نماز تو منہ پھیر لیندا ہے اسی اودی معیشت نو تنگ کر دینے ہاں اسی اودی زندگی دا سکون ختم کر دینے ہاں۔ ذرا غور کریا جے میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے فرشتے صبح دے ٹائم آواز لگاندے نے شام دے ٹائم آواز لگاندے نے تے کی کہندے نے یا ایھا الناس هلموا إلى ربكم فإنما قل وكفى خير مما كثر وألهى۔ فرمایا اللہ دے فرشتے آواز کی لگاندے نے تھوڑا مال تواڈے واسطے بہتر ہے اس زیادہ مال نالوں جڑا زیادہ مال تانوں اللہ دے ذکر تو غافل کر دے۔ او بندیو تھوڑا مال تواڈے واسطے بہتر ہے اس زیادہ مال نالوں کہ جڑا زیادہ مال ہے جڑا تانوں اللہ دے ذکر تو غافل کر دیندا ہے۔ اج بڑے بڑے ویکھے نے جناب بندے بڑے نمازی بڑے تہجد گزار لیکن پیسہ آیا ہے تہجداں ختم ہو گئیاں نے فجر ختم ہو گئی ہے ظہر ختم ہو گئی ہے۔ پہلے نمبر تے نماز چھڈن دا نقصان میرے محترم بھائیو اللہ زندگی دا سکون ختم کر دیندے۔ نماز چھڈن دا پہلا نقصان ہے کہ اللہ زندگی دا سکون ختم کر دیندے نے گھر دے اندروں برکت ختم ہو جاندی ہے۔ دوسرے نمبر تے میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا نماز نو چھڑدا ہے او دی روح ناپاک ہو جاندی ہے او دی روح ناپاک ہو جاندی ہے تے ناپاک ہون دا مطلب کی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مثال دیتی ہے فرمایا مثل الذی
یذکر ربہ والذی لا یذکر مثل الحی والمیت. فرمایا ناپاک روح تے پاک روح دا مطلب کی ہے، مراد کی ہے. فرمایا جیڑی روح ساڈا ذکر کردی ہے او زندہ ہے، تے جیڑی ساڈا ذکر نہیں کردی، نماز نہیں پڑھدی، او چلدی پھردی لاش، او مردہ انسان ہے، چلدا پھردا، او جناب مردہ بندہ ہے، او مردہ روح ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑی روح ذکر کردی رہندی ہے، نماز پڑھدی رہندی ہے، اے پاک رہندی ہے، تے جیڑی ذکر تو دور ہو جاندی ہے اے ناپاک روح ہو جاندی ہے. ایدی مثال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مردہ انسان دی دتی ہے. میرے محترم بھائیو اج ویکھو نا اے جناب لوگاں دا جناب اے جناب جائزہ لو نا، جلسہ ہوئے، جمعہ ہوئے، نماز ہوئے، اعلان کیتا جاندا ہے، 50 بندے آ گئے، 100 بندہ آ گیا، جناب 500 بندہ آ گیا. ایتھے جناب لگاؤ نا جناب کوئی فحاشی والا کام، جناب کوئی ڈھول ڈمکا لگاؤ نا، تانوں کہن دی ضرورت نہیں پے گی، لوگ آپ ہی جمع ہو جان گے. اے جناب روح ناپاک ہو گئی ہے، اینو جناب برائی تے بڑے اچھے طریقے دے نال برائی کردا ہے، لیکن نیکی چھوٹی بھی اینو پہاڑ لگدی ہے. بھئی اینو آکھو نماز پڑھ، نہیں جی پڑھ لواں دے، بڑا وقت پہ ہے، او مسیتی کو جناب کو 150 دے دیا کر، دے لواں دے. جناب میرے محترم بھائیو جیڑا مردہ روح ہے انہوں نیکی چھوٹی جی بھی بڑی لگدی ہے، تے جیڑا جناب ناپاک روح ہے او جناب اے فحاشی والے کم بڑے اچھے طریقے دے نال کردی ہے، نیکی والے کم ان بڑے بڑے لگدے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تیسرے نمبر تے بے نماز بندہ جڑا نماز نہیں پڑھدا، تیسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی او دے نال ناراضگی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ نماز نہیں پڑھدا، اذان سن کے مندر نہیں آوندا، آقا فرماندے نے میرا دل کردا ہے اخذو شعلہ النار فاحرق على من لا يخرج الى صلاة بعده. فرمایا میرا دل کردا ہے اذان ہوئے، اذان تو بعد میں مؤذن نو کہاں اقامت گئے اور صحابہ دے اندروں ایک بندے دی ڈیوٹی لگاواں، جماعت کرائے، اور میں اپنے ہاتھ دے اندر اگ دا شعلہ پکڑ لواں. جڑے اذان سن کے مسجد اندر نہیں آئے، میرا دل کرتا ہے میں انہاں دے گھراں نوں اگ لگا دیواں. نماز چھڈن دا نقصان ہے جے تیسرا کہ اللہ دے نبی دی اس بندے دے نال ناراضگی جے. او ایسی نے جناب حرمت رسول پر جان بھی قربان، نعرے لانے، نماز نہیں پڑھدے، فجر ٹائم مسیتی 4 بندے، زور ٹائم کلے مولوی علی، اثر ٹائم کلے مولوی علی، اور جناب جی 2 آگے 3 آگے، اے دوجے بندے مسلمان نہیں پڑھ دے اندر علاقے دے اندر. میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم اعلی اخلاق دے مالک بیٹی دا قاتل سامنے کھڑا ہے، فرمایا میں تینوں معاف کر دیتا ہے، لیکن نماز دی واری آئی ہے. میرے محبوب فرماندے نے میرا دل کرتا ہے میں اگ دا شعلہ لواں تے انہاں دے گھراں نوں اگ نال ساڑ دیواں جڑے نماز پڑھن نہیں اوندے، لیکن مینوں بچیاں دا عورتاں دا ڈر ہے، اس واسطے میں نہیں عمل کردا، ورنہ میں انہاں نوں ساڑ دیواں. میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے جیڑا بندہ عصر دی نماز نو چھڑ دیندا ہے، آقا فرماندے نے او انج سمجھے کہ جویں او دا گھر بار تباہ ہو گیا ہے، او دے بیوی بچے فوت ہو گئے نے. دوسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من ترک الصلاۃ العصر فقد حبط عمله. نبی پاک فرماندے نے جس بندے نے جان بوجھ کے عصر دی نماز نو چھڑ دیتا، اللہ انہاں دیاں نیکیاں نو ختم کر دے گا. بڑے نیکیاں کیتیاں نے جی، اج میں عمرہ کیتا ہے جی، اب صاحب میں ماشاءاللہ 5 عمرے کر کے آیا جی، میں جی جناب بیوہ عورتاں نو میں جی جناب آ کردا جے، میں آ کردا جے، لیکن فجر بھی پڑھ لئیے، عشاء بھی پڑھ لئیے، یا جناب مغرب دی نماز پڑھ لئیے، باقی دوں گا جناب اللہ حافظ، چلو جی میں ڈیرے تے ہونا، میں ایتھے ہونا، میں نہیں پڑھ. نبی
پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا جان بوجھ کے اثر دی نماز نو چھڑدا ہے اللہ او دے عمل نو ضائع کر دیندا ہے، ایسا ایسا انہاں دیاں نیکیاں نو ختم کر دیندا ہے۔ غور کردے جانا، توجہ فرماندے جانا میرے محترم بھائیو، جڑا نماز نہیں پڑھدا، نماز نہ پڑھن دا چوتھا نقصان کی ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا موت دے وقت اس انسان دا برا انجام ہوئے گا۔ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا، جڑا بے نماز خودکشی پیا کرتا ہے، جڑا بے نماز دانیاں دیاں گولیاں کھا کے مرتا ہے، میرے محترم بھائیو بے نماز ڈپریشن دا شکار ہو جاتا ہے۔ آئیے ذرا توجہ کرتے جانا میرے محترم بھائیو، بے نماز شیطان دا قیدی بن گیا ہے۔ کویت دے ایک سالے دے اندر جناب میں واقعہ پڑھے آئے، ایک نوجوان ہے میرے محترم بھائیو، وہ نوجوان گڈی دے اندر جاندا ہے پیا، گانے سندا ہے پیا، او جناب گانے سندا سندا انج جناب اچانک اودا ایکسیڈنٹ ہویا ہے۔ ایکسیڈنٹ ہون تو بعد لوگ جمع ہو گئے نے بچان واسطے، گڈی دے اندروں کڈن واسطے۔ ہوندا کی ہے میرے محترم بھائیو، گانے چلدے نے پے تے گانے چلدے نے پے تے دی زبان تو گندیاں گالاں نکلدیاں نے پیاں، اے زبان تو گندیاں گالاں نکال دے پیا اور گاڑی دے اندر گانے لگے نے۔ ادھر موت دا فرشتہ آ گیا ہے، موت دے فرشتے نے آ کے دی روح نو قبض کر لیا ہے۔ بے نماز بندہ ادا موت دے وقت برا انجام ہے میرے محترم بھائیو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بے نماز قبر دے اندر فرمایا عذاب دے اندر مبتلا ہوئے گا۔ نماز چھٹن دا جناب پنجواں نقصان ہے وے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑے اندھیریاں دے اندر اٹھ کے مسجداں دے اندر جاندے نے اللہ قبر دے اندر روشنیاں پیدا کر دے گا۔ جڑے جناب نہیں نماز پڑھتے قبر دے اندر تاریکی ہوئے گی۔ محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا دخل المیت القبر مثل الشمس عند غروبها فيجلس يمسح عينيه ويقول دعوني اصلي۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا منکر نکیر آئے نے تے انہوں اٹھایا جائے گا، انہوں آکھیا جائے گا اٹھنا اللہ دے بندے دسنا تیرا رب کون ہے، تیرا دین کیڑا ہے، تیرا نبی کیڑا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے قبر دے اندر اکھ کھولے گا تے انہوں سورج غروب ہویا نظر آوے گا۔ اے جدو سورج نو غروب ہوندا ویکھے گا تے آکھے دا سوال بادو کر لیا جے پہلو مینوں نماز پڑھ لین دیو۔ دیکھنے گل کرنی ہے جڑا جناب جنہیں نماز نو چکھے ہی نہیں، جڑا نماز دے نیڑے گیا ہی نہیں، انہیں کی جا کے قبرے جاگنا کہ پرانٹو مینوں نماز پڑھ لین دیو۔ سید سبتین شاہ نقوی صاحب حافظہ اللہ تعالی سرگودے والے فرماتے نے سرگودے دے نال ایک گاؤں سی، اوتھے میں جنازہ پڑھان واسطے کسے مینوں فون کیتا کہ مولانا صاحب آ کے اس بندے دا اس نوجوان دا جنازہ پڑھاؤ۔ فرماتے ہیں میں جدو جنازہ پڑھان واسطے گیا تو میں جنازہ سورۃ فاتحہ شروع کیتی ہے، الحمدللہ پڑھنا تے اگوں مینوں پڑھنا آوندے ہی نہیں۔ پیچھے جڑا میرے نال ایک عالم گیا سی، دو اسی عالم گئے سن تے جڑا پیچھے سی میرے کو بار بار مینوں دسے الرحمن الرحیم مالک یوم الدین، فرماتے ہیں میں پھر مالک یوم الدین تے آواں پھر بھول جاواں، پھر میں شروع تو پڑھن لگ پواں، 3 دفعہ انج ہویا۔ کہیں نے میرے جناب مینوں پڑھنا ہی نہیں آ رہا، میری زبان ہی نہیں اگے چل رہی۔ شاہ صاحب آدھے نے میں پیچھے ہو گیا تے 3 دفعہ پڑھیا، نہ پڑھیا گیا، پھر میں کہا او مولانا صاحب نے کہا تسی اگے کھڑے ہو تسی پڑھاؤ، مینوں لگدا میری طبیعت خراب ہو گئی ہے۔ او مولانا صاحب اگے کھڑے ہوئے نے تے انہاں نوں بھی پڑھنا نہیں آوندا پیا۔ سچا واقعہ میرے محترم بھائیو، جھوٹے کہانیاں اللہ دے حکم دے نال اسی سنان دے قائل نہیں۔ مولانا صاحب سید سبتین شاہ نقوی صاحب زندہ نے، انہاں دی گل سنا رہے ہیں، انہاں دی زبان دے اندروں نکلی گل سنا رہے ہیں۔ شاہ صاحب کہندے نے کہ میں مولانا صاحب نوں آکھیا تسی جنازہ پڑھاؤ، جنازہ پڑھان لگے نے، او بھی سورۃ فاتحہ شروع کردے نے مالک یوم الدین ایاک نعبد تے آوندے نے تے انہاں نوں بھی اگوں پڑھنا نہیں آوندا۔ فرماتے نے میں پچھوں دسن لگ پیا، انج ہویا جویں او مینوں 3 دفعہ دسیا انہاں میں بھی
دسیا لیکن انہاں کول بھی پڑھیا نہیں جا رہا. انہاں بھی سلام پھیریے کسی عام بندے نو اگے کھڑا کیتا ہے, انہیں خاموش ہو کے جنازہ پڑھا دیتا ہے, جنازہ ختم ہو گیا. تے فرماندے نے میں پوچھا کہ اس بندے دا ہم عمل دسو کی گل ہے کہ سانو پڑھنے نہیں آندا پہ خیر ہو ویسے ہی. دسن والے دسیا مولانا صاحب یہ وہ بندہ ہے کہ جن نے کدی مسیتی جا کے نماز پڑھی ہوئی, حتیٰ کہ عید دی بھی نماز نہیں پڑھی. کنے ایسے بندے ساڈے اس پنڈ دے اندر موجود نے اور جڑے اللہ دے بندے نماز جڑے فرض ہے جڑے ظہر اثر مغرب عشاء تے دور دی گل ہے, کدی انہاں عید دی بھی مسیتی آ کے نہیں پڑھی تے انہاں نوں کوئی اپنے انجام دا پتہ نہیں کہ ساڈا انجام کی ہوئے گا. آخری بات میرے محترم بھائیو, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بے نماز ہے نماز تو دور رہن والا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت والے دن عذاب دے نال دو چار ہوئے گا, رسوائیاں ہوں گی اس بندے نو. اور سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں اول ما يحاسب به العبد يوم القيامة الصلاة فإن صلحت صلح له سائر عمله وإن فسدت سائر عمله وفي رواية فإن فسدت فقد خاب وخسر. حضرت انس فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا, سب تو پہلے نماز دا سوال کیتا جائے گا. کدا سوال کیتا جائے گا؟ نماز دا سوال کیتا جانا ہے. جڑی نماز اسی کلمہ پڑھ کے مینوں یہ دسو کہ سانو جدو اسی کلمہ پڑھیا سی سانو پتہ سی نا کہ نماز پڑھنی پینی, پتہ سی نا سارے پتہ نماز, لیکن ایسا کلمہ پڑھ دے سانی نماز دے لڑے اسی نہیں جاتے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سب تو پہلے نماز دا سوال کیتا جائے گا. جیڑا بندہ نماز دے اندروں کامیاب ہو گیا وہ دوجے عملاں دے اندروں بھی کامیاب ہو جائے گا. جیڑا نماز دے اندروں ناکام ہو گیا وہ دے سارے اعمال برباد ہو جان گے, وہ دا کوئی بھی عمل کام نہیں آئے گا. میرے محترم بھائیو, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے جڑا بے نماز ہوئے گا کل قیامت دا دن ہوئے گا, انہوں رسوائی ہوئے گی, اللہ دے سامنے جناب انہوں سجدہ کرن دی توفیق نہیں ہوئے گی. اللہ دے قرآن دا ایک اور مقام فرمایا یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون خاشعۃ ابصارهم ترهقهم ذلة وقد كانوا يدعون الی السجود وهم سالمون. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس دن پنڈلی کھول دیتی جائے گی تے سارے لوگ سجدے دے اندر بیٹھ جان گے, تے جڑے لوگ دنیا دے اوتے رہ کے سجدہ نہیں کرتے رہے ہون گے, مسیتی جا کے نماز نہیں پڑھتے رہے ہون گے, انہاں نو خواہش تے بڑی ہوئے گی لیکن انہاں دا جناب انہاں دی کمر جڑی ہے اے دے اندر سریا جناب سخت ہو جائے گی. انہاں نو سجدہ کرن دی اللہ توفیق نہیں دے گا تے انہاں دے چہرے سیاہ ہو جان گے. انہاں بے نمازاں دے جڑے دنیا دے اوتے رہ کے نماز نہیں پڑھتے رہے ہون گے. ہن تے جناب بڑے مولانا صاحب علامہ ہر بندے دی علامہ بنے ہیں, مفتی بنے ہیں, جناب ہر بندے دے کول بڑا علم ہے, لیکن ویکھو جناب ری فجر ٹائم گھر ستے نے, زور ٹائم گھر ستے نے, مغرب ٹائم گھر ستے نے. میرے محترم بھائیو جڑا بے نماز ہے اودا دین دے نال اسلام دے نال کوئی تعلق نہیں. آخری بات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ, انہاں دیاں اکھاں خراب نے تے حکیم صاحب کی آندے نے اے عبداللہ بن عباس تہاڈیاں اکھاں ٹھیک ہو سکدیاں نے, ایک کام تانوں کرنا پئے گا, تانوں تھوڑے دناں واسطے نماز جڑی ہے جماعت دے نال نہیں پڑھنی پئے گی. تسی گھر دے اندر رہ کے نماز پڑھو گے کیونکہ تسی
اور بیٹھ کے نماز پڑھو گے، سجدہ نہیں کرو گے، کیونکہ جدو تسی سجدے دے اندر جاؤ گے تہاڈی اکھ جڑی ہے او دے تے جناب بوجھ پوے گا تے تہاڈا علاج نہیں ہوئے گا۔ سیدنا عبداللہ بن عباس فرماتے نے انہاں اکھاں دی مینوں ضرورت کوئی نہیں جنہاں اکھاں دی وجہ تو مینوں نماز چھڑنی پوے۔ میرے محترم بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بڑے پیارے صحابی سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے انہاں اکھاں دی نہیں ضرورت جنہاں اکھاں دی وجہ تو جماعت چھڑنی پوے، جنہاں اکھاں دی وجہ تو نماز جناب جماعت تو دور رہنا پوے۔ سیدنا عامر رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ دے بیٹے نے اور حضرت اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہ انہاں دے پوتے نے۔ حضرت عامر انہاں دیاں اکھاں خراب نے تے حکیم ڈاکٹر کہندا ہے تانوں فلانی وادی دے اندر جانا پوے گا، اوتھے سبزہ ہے تے سبزہ ویکھو گے تے تہاڈیاں اکھاں ٹھیک ہو جان گیاں۔ تے حضرت عامر فرماندے نے او فلانی جڑی جناب وادی ہے اوتھے آبادی نہیں ہوئے گی، لوگ نہیں ہون گے تے میں نماز کیویں پڑھاں گا؟ اے حکیم کہندا ہے تھوڑے دن واسطے تانوں کلیاں نماز پڑھنی پئے گی۔ حضرت عامر فرماندے نے مینوں انہاں اکھاں دی ضرورت کوئی نہیں جنہاں اکھاں دی وجہ تو جناب مینوں جماعت تو دور رہنا پوے، نماز تو دور رہنا پوے۔ سیدنا سعید بن مسیب رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے میں 40 سال کسے نمازی دی پیٹھ نو نہیں ویکھیا، میں 40 سال کسے نمازی دی پیٹھ نو نہیں ویکھیا۔ دا مطلب کی ہے؟ حضرت سعید بن مسیب فرماتے ہیں کہ میں 40 سال پہلی صف دے اندر نماز پڑھتا رہا ہوں، 40 سال میں تکبیر اولا دے نال نماز پڑھتا رہا ہوں۔ میرے محترم بھائیوں تے اج ساڈا حال کی ہے؟ ساڈا سی میں اپنی گل کرنا وا، اسی میرے محترم بھائیوں ایک دن دیاں 5 نمازاں بھی نہیں دس سکتے، 2 پڑھ لیاں نے تے تیسری چھڈ دتی ہے، تیسری پڑھ دی تے جناب کوئی نہ کوئی نمازاں ساڈیاں چھڈیاں نے، جے پڑھدے تے جناب اے لیٹ کر کے تاخیر کر کے۔ میرے محترم بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل جدوں قیامت دا دن ہوئے گا، آخری بات انشاءاللہ بات میری ختم ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں جہنمی جہنم اندر چلے جان گے، جنتی جنت اندر چلے جان گے تے جنتی جڑے نے اے جہنمیاں دے کولوں سوال کرن گے فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین ولم نک نطعم المسکین وکننا نخوض مع الخائضین۔ آقا فرماندے نے جدو جنتی جنت اندر چلے جان گے تے جنتی کی آکھن دے اے جنمیاں نو سوال کرن دے، وہ آکھن دے یار دنیا تے رہ کے تو تے میرا بیٹی سیں، تو میرے پنڈ دا سیں اور تو میرا یار سیں، دس کیڑی شے تینوں جنم وچ لے آئی ہے؟ تے اے نہیں آکھے دا مینوں فلانی چیز لے آئی ہے، مینوں فلانی لے آئی ہے، فلانے نال میں دھوکا کیتا سی، فلانے نال میں فریب کیتا سی، بلکہ وہ کہے گا قالوا لم نک من المصلین، میں دنیا تے رہ کے اسی دنیا تے رہ کے نمازاں نہیں سن پڑھدے۔ میرے محترم بھائیو، آخری بات ہے سارے جمعے دا خلاصہ ہے، جیڑا بے نماز ہے او دا مسلماناں دے نال کوئی تعلق نہیں جے، قرآن دی روح دے نال، حدیث دی روح دے نال جیڑا بے نماز جان بوجھ کے نماز نو چھڈن والا ہے او کافر ہے، مشرک ہے، مرتد ہے۔ اور امام احمد رضا خان بریلوی اور جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم، صحابہ اکرام اور قرآن پاک نو سامنے رکھ دیا آیا، سارے دے فتاوے قرآن نو جناب سارا خلاصہ بیان کر دیا آیا، جیڑا بے نماز ہے او دا مسلمانہ دے نال تعلق کوئی نہیں، اور بے نماز دا جنازہ بھی کوئی نہیں، اور بے نماز نو مسلمانہ دے قبرستان دے اندر دفنایا بھی نہیں جائے گا۔ اللہ کو دعا ہے اللہ پاک سانو زندہ رکھے تے جناب نماز پڑھن دی توفیق عطا فرمائے۔ میرے محترم بھائیو، بے نماز جناب جڑا پکا بے نماز ہے او میرے محترم بھائیو مسلمان ہی نہیں۔ اللہ کو دعا ہے اللہ پاک سانو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔